اچھا ناظرین، آؤ تہانوں ہن گھر دکھانے آں اک، اور اس بندے کولوں پچھنے آں کہ کی واقعی اوہنے اس گھر تے 15 لکھ روپیہ لگایا یا ایہدے توں زیادہ خرچہ ہویا ہے۔ السلام علیکم بھائی جان۔ سر، آ جاؤ ذرا، چھاویں آ جاؤ ساڈے نال ذرا۔ اچھا سر، سب توں پہلے تاں اپنا تعارف کرواؤ، کی نام ہے تہاڈا، کی کردے ہو؟ سر، میرا نام محمد نذیر ہے اور میں شیزان فیکٹری تے میری رہائش ہے، بند روڈ تے۔ ٹھیک ہے۔ اور میں پرائیویٹ ادارے چ کلرک دی ملازمت ہے میری۔ ٹھیک ہے، ہن تاں تہاڈے گھر ایتھے آ گیا، رہائش وی لین دی ہالی کہ نہیں؟ نہیں سر، نا سینٹری دا کم رہ گیا، انشاءاللہ اسی ویک نا شفٹنگ ہے ایتھے۔ مطلب گھر کوئی وی نہیں ہیگا، فیر اسی اندر جا سکنے ہاں؟ بالکل۔ آؤ فیر ذرا تہاڈا گھر وی دیکھنے آں تے تہاڈے نال گپ شپ وی کرنے آں۔ انشاءاللہ سر۔ ماشاءاللہ جی۔ اچھا، کم تہاڈا ہو کنا کو گیا اور رہ کنا کو گیا؟ ایہہ سر صرف سینٹری دا کم بیلنس ہے، باقی سارا مکمل ہو چکا جی۔ ہن تک پیسے کنے لگ چکے نیں؟ اصل سوال تے ایہہ۔ ایہہ سر جی 15 لکھ روپیہ تے بذریعہ اخوت، اپنا گھر اپنی چھت دے سکیم دے تحت لتا سی میں۔ اس بعد کچھ اپنی سیونگ اور کچھ نال نال سیونگ سیلری چوں کر کے تے جس طرح آیا سی اوہ مکمل۔ اچھا سر، ایہہ کچن بنایا تسی ادھر؟ ہاں جی سر، ایہہ کچن۔ ٹھیک ہے۔ ایہہ لابی، ایہہ کمرہ ہے اور پچھے باتھ اور اوپن ٹو سکائز۔ ٹھیک ہے، اور اوپر کنے کمرے نیں؟ اوپر سر جی فرسٹ فلور دے اوپر دو کمرے، دو باتھ ہے، ایہہ اوپن ٹو سکائی ٹوٹل چلی جاندی اوپر تک۔ اچھا، مینوں سب نالوں پہلے تے ایہہ دسو کہ تسی اپلائی کدوں کیتا سی اور تہانوں پہلی قسط کدوں ملی؟ ایہہ سر جس طرح ہی میڈیا دے اوپر یا اخباراں چ خبراں چلیاں اور کہ سی ایم صاحبہ نے ایہہ پروگرام لانچ کیتا ساڈے جیسے بے گھر لوکاں واسطے جنہاں کول اپنا گھر یا چھت نہیں ہے، اوہدے تحت آن لائن میں اپلائی کیا سر۔ اپلائی کرنے توں کچھ دن بعد اخوت دی طرفوں مینوں نا کال آئی کہ تسی اپنی ملکیت دے ڈاکومنٹس لے کے آؤ۔ میں ملکیت دے ڈاکومنٹس لے کے گیا، انہاں نے ویریفائی کیتی ملکیت وغیرہ ساری۔ اس توں بعد انہاں نے بھیج دیا، کوئی 8 کو دناں بعد فیر واپس مینوں کال کیتی کہ جناب تسی آؤ ایتھے آ کے نا، تے اخوت دے دفتر وچ ٹھوکر تے نیاز بیگ دے انہاں بلوایا اور اوتھے میرے جیسے کئی اور وی سائل سن، سبھی نوں مسجد چ جا کے انہاں نے بٹھا کے تے ساری ویریفیکیشن۔ ٹھیک ہے۔ اور فیر اس توں بعد انہاں نے دو کوئی حلف حلف وی لیا تہاڈے کول؟ ہاں جی، لتا کہ تسی ایہنوں سیل نہیں کرو گے یا ایہدے توں علاوہ تسی ہور کسے محکمے کول ایہنوں پلج تے نہیں کروایا یا لون تے نہیں لتا۔ فیر چیک کیتا انہاں نے میری ملازمت ادارے چوں، واقعی ملازم ہے۔ ٹھیک ہے۔ سیلری شیٹاں وغیرہ۔ اوہ کرنے توں بعد انہاں نے جب لون اپروو ہویا تے فیر دو گواہ، وٹنس، ٹھیک ہے، جنہاں دی انکم اتنی کو ہووے کہ اگر خدا نہ خواستہ میں ڈیفالٹ کر جانا یا نہیں قسطاں وغیرہ پے کردا، تے اوہ گارنٹر سن میرے۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ وی دس دیو کہ گواہ رشتے دار ہونے چاہیدے نیں یا تہاڈے دوست؟ کیونکہ عام بندے جیہڑے دیکھ رہے نیں سانوں، اوہنوں وی تسی گائیڈ کر دیو اس حوالے نال۔ سر، انہاں دی طرفوں تے ایسی کوئی پابندی نہیں سی، لیکن وٹنس زیادہ تر انہاں نے پریفر کیا سی کہ میرے محلے دار ہونے چاہیے، جیہڑے سابے سی یا جیہڑے مینوں جاندے ہون۔ لیکن فیملی والے خود وی سمجھ جاندے نیں کہ ایہہ بندہ ڈیزرو کردا ہے، ایہدی مدد کرنی چاہیے۔ اچھے وی فیملیاں ہے نیں۔ ٹھیک ہے۔ لیکن میرے جیہڑے دو وٹنس سی، اوہ دونوں میرے دوست سن۔ ٹھیک ہے۔ اسی کلاس فیلو سی، انہاں دا اپنا بزنس سی، اک the furniture سی تے اک اوہ سی۔ انہاں نے آ کے میری وٹنس دتی۔ تے اس توں بعد انشاءاللہ مینوں پہلی قسط جیہڑی انہاں نے دے دتی سی، 10 کو دن دے اندر انہاں نے 7.5 لکھ روپیہ ملیا جی۔ ٹھیک ہے۔ اوہ 7.5 لکھ روپے نال جب فرسٹ فلور دا لینٹر آ گیا، موقع وزٹ ایہہ کردے رہندے نیں بنیاداں دی سٹارٹنگ توں ہی۔ ٹھیک ہے۔ کہ آیا واقعی ایتھے لگ رہیا پیسہ یا بندہ کسے ہور تے یوٹیلائز نہیں کر رہیا۔ پہلی منزل دا لینٹر ڈلنے توں بعد 7.5 لکھ روپے ملیا۔ اس توں بعد 5-7 دن بعد انہاں نے جیہڑے بل وغیرہ، جیہڑی ایہہ ڈویلپمنٹ دے عوض مٹیریل وغیرہ ایکسپینس ہویا، اوہدے بل لیندے نیں 7.5 لکھ دے۔ ٹھیک ہے۔ کہ آیا واقعی ہی ایہدا اینا ایکسپینس ہو گیا 7.5 لکھ۔ اگر اوہ مطمئن ہو جان، ویریفیکیشن کردے نیں، اگر ٹھیک ہے تے دوسرا 7.5 لکھ اپروو ہو جاندا سر۔ ٹھیک ہے، دو قسطاں چ پیسے ملدے نیں؟ دو قسطاں چ پیسے ملے سر۔ ٹھیک ہے، دو قسط جدوں تہانوں مل گئیاں، کتھے تک کم اودوں تک پہنچ گیا سی تہاڈا؟ سر جی، 7.5 لکھ روپے نال تے 2.5 مرلے میرا رقبہ سی ہے۔ ٹھیک ہے۔ ایہدی پہلی منزل دا لینٹر جب ڈلیا، 7.5 لکھ ایکسپینس ہو چکا سی۔ ٹھیک ہے۔ اس توں بعد دوسری منزل شروع کرنے دے بعد اوہدی دوسری تے جب لینٹر ڈلیا، 7.5 لکھ اوتھے وی ایکسپینس ہو گیا۔ ٹھیک ہے۔ کیونکہ نیچے اک کمرہ سی، اوپر دو کمرے بنانے پے گئے۔ ٹھیک ہے۔ جگہ نوں یوٹیلائز وی کرنا، اپنی ضرورت دے تحت فیر مینج کرنا ہوندا، اس حساب نال بنانا۔ تے اوتھوں تک جاندیاں 15 لکھ ایکسپینس ہو گیا۔ اس توں علاوہ فیر جیہڑی میری اپنی کچھ سیونگ سی، اوہ لگا کے تے اس پوزیشن تک پہنچے آں۔ تے 15 لکھ پورا ہون توں بعد 3 مہینے تک کوئی قسط واپسی نہیں ہوندی۔ ٹھیک ہے۔ بندہ یعنی کہ سٹیبل ہو رہیا اپنا سارا مینج کرنے توں بعد۔ اس بعد 3 ماہ بعد 14,331 روپے دی پہلی قسط دا مینوں واؤچر آیا سی سر۔ ٹھیک ہے۔ اور اوہ متواتر پے کرنا ہے جی۔ اچھا، ایہہ تہاڈا اس توں پہلے وی تہاڈا اپنا گھر ہے ذاتی، ہے پہلا گھر تہاڈا؟ اوہ پہلے اسی کمبائنڈ فیملی سسٹم چ رہندے، آبائی گھر ہے۔ اوہ 5 مرلے جگہ ہے اور اسی چار بھائی ہاں۔ ٹھیک ہو گیا۔ یعنی کہ اوہ میری دادی۔ باقی تن بھائی ہن اوتھے نیں، تسیں ایتھے اپنا آ جاؤ گے؟ میں اپنی ایتھے الحمدللہ انشاءاللہ جی کوشش ہے۔ اچھا، تسیں ماشاءاللہ اپنا گھر بنا لیا اے۔ کی جذبات کی نیں تہاڈے اس منصوبے دے حوالے نال جیہڑا سی ایم صاحبہ نے بنایا اے، تہاڈا کنا فائدہ ہویا اے؟ سر جی، فائدہ تے تسیں وی میری طرح ہی انسان ہو، سروائیو کر رہے ہو اس حالات نوں ساریاں نوں۔ عمر دے اس حصے چ آ کے جدوں کوئی توقع وی نہ ہووے کہ انسان اپنا گھر یا اپنی چھت بنا سکدا، اپنے بچیاں نوں کوئی دے سکدا مستقبل واسطے، اور اوہنوں اس طرح مل جائے، اوہدے لئی تے اسے طرح جیویں دنیا چ جنت آ گئی اے، اوہ سرخرو ہو گیا۔ سی ایم صاحبہ نے پاکستان دی عوام واسطے یا خصوصاً پنجاب دی عوام واسطے ایہہ جیہڑا کیتا اے، میرا خیال اے کہ میرے جیسے کئی لوک ایتھوں مستفید ہو گئے ہونے نیں۔ اچھا ناظرین، حکومت دے ویسے جیہڑا فرائض نیں نا، اوہدے چ کجھ فرائض ایہہ نیں کہ عوام دی جان، مال اور عزت دا تحفظ۔ اور اگر دیکھیا جائے، میں اس منصوبے چ دیکھنا کہ عوام دے مال دا وی تحفظ ہو رہیا اے اور عوام دی جان دا وی تحفظ ہو رہیا اے اور اوہناں نوں عزت وی مل رہی اے، کیونکہ اوہ اپنا گھر بنا کے بیٹھ رہے نیں۔ اور میرے خیال چ سی ایم صاحبہ دا بڑا زبردست کم اے۔ مزید اگے وی تہانوں کجھ لوکاں نال ملانے آں۔ ہر گھر اک کہانی اے، اوہناں کولوں وی جاننے آں کہ اوہناں دی زندگی چ کنی آسانی پیدا ہوئی اے اس منصوبے توں بعد۔ اچھا ناظرین، ہن اسیں اک ہور جگہ موجود آں، اک فیملی نال، جنہاں نے اپنی چھت اپنا گھر سکیم توں فائدہ وی چکیا اے اور اوہناں نال اسیں گل وی کراں گے کہ اوہ اس منصوبے توں کنے خوش نیں اور اوہناں دا کنا فائدہ ہویا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، السلام علیکم۔ جی، وعلیکم۔ کیا حال چال اے جی؟ ٹھیک اے؟ شکر اللہ کا۔ اچھا میڈم، سب توں پہلے تاں میں پچھنا چاہنا کہ تسیں کردے کی ہو اور تسیں کدوں اپلائی کیتا سی اس سکیم واسطے؟ میں گورنمنٹ کالج آف ٹیکنالوجی جین مندل لٹن روڈ پہ کمپیوٹر آپریٹر ہوں میں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اور میں نے اپلائی کیا تھا 2024 میں۔ ٹھیک ہے۔ 2024 اپلائی کیتا سی تے پہلے پتہ نہیں سی اخوت دا۔ وہاں پہ کسی نے بتایا کہ یہاں پہ اپلائی کریں، اپنا گھر اپنی چھت کے، مریم نواز کے حوالے سے۔ وہاں میں نے اپلائی کیا تو اس کے 3 ماہ بعد ہی مجھے نا کال آ گئی۔ ہمیں امید نہیں تھی، مینوں امید نہیں سی کہ کال آئے گی، لیکن آ گئی۔ مینوں خوشی وی ہوئی اور تھوڑی ایکسائٹمنٹ ہوئی۔ ہاں جی۔ تے فیر اسیں گئے تے اوہناں نے دسیا کہ تہاڈے ایریے چ جتھے تسیں پلاٹ لیا اے، اوہ تہاڈے ایریے چ جیہڑا سراؤنڈڈ ایریے چ جیہڑے اخوت والے نیں، جی، جی۔ اوہ تہاڈی ہیلپ کرن گے۔ ٹھیک ہے۔ فیر اوتھے گئے، فیر اوہناں نے جا کے ساڈی اچھی گائیڈ لائن دتی کہ تسیں ایہہ چیزاں ریکوائرڈ نیں، کافی چیزاں ریکوائرڈ سی۔ ٹھیک ہے۔ رجسٹری اور یہ اور وہ سارا کچھ۔ تو اوہ سارا کچھ اسیں اوہناں نوں جمع کرایا۔ اس توں بعد الحمدللہ اوہناں نے سانوں دو انسٹالمنٹ دے وچ دتے، 7.5 لکھ اک دفعہ۔ ٹھیک ہے۔ تے جدوں 7.5 لکھ دی ساریاں رسیداں وغیرہ پوریاں ہو گئیاں، ٹھیک ہے۔ اس توں بعد فیر اوہناں نے 7.5 لکھ فیر دوبارہ دتا۔ ٹھیک ہے۔ 15 لکھ دے وچ ساڈا ایہہ جیہڑا گھر اے بنیا۔ تے کچھ اپنے کولوں وی لگانا پیندا اے۔ ٹھیک ہے۔ تے اپنے کولوں وی لگایا، حالی ساڈا گھر پورا کمپلیٹ نہیں اے۔ 15 لکھ جیہڑا اے نا، اوہ کافی نہیں ہوندا۔ ہاں جی۔ کم سے کم 20 لکھ ہونا چاہیدا اے۔ ٹھیک ہے۔ جیہڑا نا، ویسے ایہناں نوں میں اپریشیئیٹ کرنی کہ جنہاں کول چھت نہیں اے، ہاں جی۔ صرف پلاٹ لے کے بیٹھے نیں، کوئی کچھ کر نہیں سکدے۔ تے اوہ ایہناں دی جیہڑی ایفرٹ اے، اوہ اوہناں نوں میں سراہنی آں۔ اور کچھ۔ اچھا، تسیں اس منصوبے دے حوالے نال گل کیتی اے، اوور آل تسیں دیکھیا کہ ٹھیک چل رہیا نظام قسطاں وغیرہ دا؟ کوئی تنگی وغیرہ تاں نہیں آئی تہانوں اس توں بعد؟ نہیں، نہیں، قسطاں چ تنگی نہیں اے۔ ایہہ بس تھوڑی جیہی مینوں مسئلہ لگدا اے کہ ظاہر اے اسیں نوکری پیشہ لوک آں۔ جی، جی۔ 30 تاریخ یا 29 تاریخ نوں قسط منگدے نیں۔ تے بس میری ایہی ڈیمانڈ اے کہ پہلی تاریخ نوں یا جو سانوں سیلری ملے پہلی نوں یا 2 نوں، اودوں قسط لے لیا کرن، کیونکہ اینی زیادہ سیلری نہیں اے کہ اسیں ساری سیلری چوں پہلے بچا کے رکھیے۔ جی، جی۔ کد کوئی ایونٹ آ جاندا اے، کوئی عید، شب برات، کوئی موقع، کوئی بچیاں the event آ جاندا اے، تے فیر اوہدے حوالے نال سارے پیسے خرچ ہو جاندے نیں۔ باقی کوئی دقت نہیں۔ اگر اوہ پہلی نوں لے لین یا 2 نوں لے لین، تے مہربانی ہوئے گی۔ باقی میں بہت خوش ہاں۔ اچھا سر، ایپلیکنٹ تاں چونکہ تہاڈے مسز سن، جی، جی۔ تہانوں کدی کہندے تے نہیں ہونے کہ گھر میرا اے فیر، کیونکہ اپلائی تاں میں ہی کیتا سی؟ نہیں، نہیں، ایسی کوئی بات نہیں ہے۔ ہاں جی، اسیں دونوں میاں بیوی بڑے سکون نال رہنے آں۔ ماشاءاللہ۔ ہاں، اور بڑی سانوں خوشی ہے کہ سانوں امید نہیں سی کہ اللہ سانوں اپنی چھت دے گا۔ تے ایہہ اخوت والیاں دا بڑا احسان ہے۔ ایہہ جو جو لوک وی ایہدے وچ انوالو ہو کے اوہناں نے ساڈی ہیلپ کیتی، اسیں سب دے احسان مند ہاں۔ ماشاءاللہ سر، تہاڈا میں دیکھ رہیا ایریا وی اچھا ہے، جی، جی۔ روڈ وی تہاڈا کھلا ہے، گڈیاں وغیرہ وی باہر کھڑیاں ہو رہیاں نیں۔ اور ماشاءاللہ تہانوں کنی دیر ہو گئی ویسے ایتھے شفٹ ہوئے؟ سانوں تقریباً کوئی 8-9 مہینے ہو گئے نیں۔ ٹھیک ہو گیا، مطلب کوئی 4-5 مہینے توں تسیں قسطاں فیر ادا کر رہے ہو ہن؟ جی، جی، بالکل ریگولر ادا۔ دسمبر توں پہلی قسط دتی اے، دسمبر۔ ٹھیک ہو گیا۔ مطلب شفٹ ہون توں 3 مہینے بعد تسی شروع کیتی؟ ہاں جی، شفٹ ہون توں 3 مہینے بعد دسمبر چ پہلی قسط دتی، باقی دیکھ لو تسی کنے مہینے بندے، دسمبر 2025۔ ٹھیک ہو گیا۔ اچھا، آخر چ میں صرف ایہہ کہنا چاہواں گا کہ کوئی پیغام تہاڈا سی ایم صاحبہ واسطے اس منصوبے دے حوالے نال؟ میرا پیغام ایہہ ہے کہ جیہڑے لوک وی ہالی ایس سہولت نال مستفید نہیں ہوئے، اوہناں لوکاں نوں سٹڈی کرنا چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ اوہ دیکھن، معاملات دیکھن، دفتراں چ جان اور ایہدے کولوں فائدہ لین، کیونکہ وقت اور حالات دا پتہ نہیں ہوندا۔ جیہڑا شخص وی، جیہدے کول وی، جیہڑا ساڈے جیسا سی، جیہڑا وی، اوہدے کول نہیں ہمت ہیگی گھر بنان دی، اوہدے کول ہینڈ ٹو ماؤتھ ہے، اوہدے کول پلاٹ ہے، اوہنوں فوری طور تے اپلائی کرنا چاہیدا۔ ٹھیک ہے۔ اچھا سر، عام ناظرین وی دیکھ رہے نیں، تسی چونکہ اس سارے پروسیس توں گزرے ہو، جی، جی۔ تے اوہناں نوں دسو کہ کس وجہ توں ریجیکٹ ہو سکدے نیں یا کی چیزاں نیں جیہڑیاں اوہناں کول ہونیاں ضروری نیں؟ نہیں، اوہ کمپلیکیشن تے دیکھو ہر چیز کم دے وچ ہوندیاں۔ ٹھیک ہے۔ تے اوہ جیہڑے ادارے والے نیں، اوہ گائیڈ کردے نیں، ٹھیک ہے۔ باقاعدہ گائیڈ کردے، ٹھیک ہے۔ کہ تسی ایہہ چیز پرووائیڈ کرو۔ ٹھیک ہے۔ اوہ پرووائیڈ کرنی، جیہڑی کسٹمر ہے، فیر اوہنوں چاہیدا کہ بھئی اوہ بھرپور کوشش کرے، اوہناں دے نال تعاون کرے۔ اگر اوہدے کول کوئی ایسی مشکل پیش آندی، اوہناں نوں ہر طرح توں گائیڈ کردے نیں۔ اچھا، تسی ذکر کر رہے سی کہ 15 لکھ توں بعد وی تہاڈے کجھ پیسے لگے نیں۔ ویسے تسی کی سمجھدے ہو کہ کنے کو پیسے ملنے چاہیدے نیں گھٹ توں گھٹ، جیہدے نال گھر بن سکدا؟ 25 لاکھ دے، 25 توں 30 لاکھ چ نا گھر بن سکدا ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ اوپر وی اک ادھا کمرہ بنانا، سٹور بنانا، ممٹی بنانی، تے اوہ نا انف نہیں ہے 15 لاکھ۔ ٹھیک ہے۔ 15 لاکھ چ سٹرکچر بندا ہے نیچے دا یا گرے سٹرکچر بس۔ ٹھیک ہے۔ کوئی اگر اچھا ویل گروم بنانا چاہیے، کوئی اچھا کوئی لیوش لک دینا چاہیے، اوہ نہیں دے سکدے۔ لیکن اگر ایہہ نارمل وی بنائیے نا، تے 25 توں 30 لاکھ دے وچ گرے سٹرکچر دے نال وائٹ واش کروا کے تے نارمل بن سکدا ہے۔ ٹھیک۔ 15 لاکھ بہت تھوڑا ہے۔ ٹھیک ہے۔